عملاں والے، او لنگھ لنگھ جاندے تے غافل غوطے کھاندے۔ عملاں والے لنگھ لنگھ جاندے، او عملاں والے لنگھ لنگھ جاندے تے غافل غوطے کھاندے۔ ڈبن نہ دین محمد بخشا، اے کامل پیر جنہاں دے۔ ڈبن نہ دین محمد بخشا، کامل پیر جنہاں دے۔ خس خس جتنا قدر نہیں میرا، خس خس جتنا قدر نہیں میرا، میرے صاحب نوں وڈیائیاں میں گلیاں دا روڑا کوڑا، اے محل چڑھایا سائیاں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ میں گلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ اے ولی اللہ دے مردے نہیں، ولی اللہ دے او مردے نہیں، کردے پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں جاندے نال خاموشی۔ فیر نسبت لے کے آیو، بڑا پیارا شعر دے رہیا۔ سماعت فرماؤ، جتھے جتھے نسبت ہے، اسی سارے بزرگاں دے منن والے ہاں، لیکن جتھے جتھے بیعت نے، او سلسلہ قائم دائم رہنا چاہیدا ہے۔ تو فرماندے نے میاں صاحب، اپنے یار دے بیلے وچوں، اپنے یار دے بیلے وچوں تمے چن چن کھائیے۔ تما بڑا کوڑا ہوندا ہے، سمجھدے ہو؟ تمے چن چن کھائیے، کسے دے باغ اندروں او میوے لین نہ جائیے۔ تے آخری شعر ہے۔ سدا بہار دئیں اس باغ، سدا بہار دئیں اس باغ، کدی خزاں نہ آوے۔ ہون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ آخری تے دعائیہ شعر ہو گیا ہے، لیکن اس توں بعد حاصل کلام، سارے کلام دی جان شعر پیش کر کے حاضری مکمل کر رہے ہاں۔ سیخ اتے مکھن پکاؤنا، او سیخ اتے مکھن پکاؤنا، یارو ڈاڈھا اوکھا کم اے۔ فیر بچڑے دے کے دین بچاؤنا، ایہہ تے سخی حسین دا کم اے۔